بسم اللہ الرحمن الرحیم رسول یتلو علیکم آیات اللہ مبینات لیخرج الذین آمنوا وعملوا الصالحات من الظلمات إلى النور واجب الاحترام سامعین حضرات، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام آقائے دو جہاں پیغمبر زمان سرور کون و مقام ساری کائنات دے رہبر و رہنما پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس تے جس مقام عظیم و شان میں اس وقت تلاوت کیتا ہے، یہ مقام عظیم و شان اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی پر حکمت کتاب دا 28واں پارہ، سورت دا نام سورہ طلاق، سورت دا آخری رکوع۔ عرب دے عام لوگ حضرت اسماعیل علیہ السلام دی دعوت و تبلیغ دے نتیجے دے اندر دین ابراہیم دے پیروکار ہون دی وجہ تو صرف اللہ دی ہی عبادت کردے سن اور ایدے نال نال توحید تے ہی کاربند سن، لیکن وقت گزرن دے نال نال باشندگان عرب نے خدائی درس و نصیحت دا ایک حصہ بھلا دیتا سی، مگر پھر بھی اونا اندر توحید اور کچھ دین ابراہیم دے شعائر باقی رہے، حتیٰ کہ عمر بن لوہی منظر عام تے آیا، بنو خزاعہ دے سردار عمر بن لوہی دی پرورش دینی لحاظ نال ہوئی سی، لہذا لوگ او دے پیروکار بنن لگ پے۔ عمر بن لوہی نے ملک شام دے سفر دے دوران لوگاں نو بتاں دی پوجا کردیا ویکھیا تے اپنے نال حبل بت نو لے کے آیا اور لے آ کے خانہ کعبہ دے اندر نصب کر دیتا، کیونکہ عمر بن لوہی نو مکے دے لوگ جڑے نے دینی پیشوا ماندے سن، لہذا مکے والے اور پھر عرب دے دوسرے لوگاں نے بت پرستی شروع کر لئی۔ اہل عرب بتانو خدا دے برگزیدہ بندے اور اونا دے تحت کام کرنے والے قرار دے کے اونا دی عبادت کرن لگ پے۔ صحیح بخاری دے اندر موجود ہے،
حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما فرماندے نے کہ جدو حضرت نوح علیہ السلام دی قوم دے لوگ او لوگ جڑے نیک سن، اللہ والے سن، او نیک لوگ جدو فوت ہو گئے تو شیطان نے انہاں لوگاں دے دل اندر یہ بات پیدا کر دیتی کہ جتھے نیک لوگ بیٹھیا کردے سن اوتھے بت بنا کے رکھ دیو، اور جیڑے نام نیک لوگاں دے سن اوہی بتاں دے نام رکھ دیو۔ انہاں نے نوح علیہ السلام دی قوم دے لوگاں نے انجی کر دیتا، اور حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما فرماندے نے کہ نوح علیہ السلام دی قوم دے اے ہوئی بت بعد دے اندر مکے وچ پوجے جاندے سن، اور اے ہوئی 5 بت جڑے نے نوح علیہ السلام دی قوم دے نیک لوگ پھر انہاں دے بت بنائے۔ اے ہوئی 5 بت جڑے نے مکے دے اندر پوجے جاندے سن، اور انہاں 5 بتاں دا تذکرہ رب العالمین اپنے قرآن دے اندر فرما رہے نے۔ آئیے ذرا بڑے پیار اور بڑی محبت دے نال اللہ ذوالجلال دے قرآن نو اور صاحب قرآن امام الانبیاء حبیب خدا محبوب کبریاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ السلام دے پیارے فرامین نو اپنے ذہن نشین فرمانا۔ جیڑے بت 5 قسم دے مکے دے اندر پوجے جاندے سن انہاں دا تذکرہ اللہ دا قرآن فرما رہے ہیں۔ سنی اللہ دی پاک کلام۔ اللہ ذوالجلال فرماندے نے اے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے محبوبہ اعلان فرما دیو، فرمایا وقالوا لا تذرن آلہتکم ولا تذرن ودا ولا سواعا ولا یغوث ویعوق ونسرا۔ حضرت نوح علیہ السلام دی قوم دے لوگ آندے نے اپنے معبوداں نو ہرگز نہ چھڑے آجے۔ وَلَا تَذَرُنَّ وَدًّا وَلَا سُوَاعًا وَلَا يَغُوثَ وَيَعُوقَ وَنَسْرًا، اور نہ یہ ود سواع یغوث یعوق اور نصر نو چھڑے آجے۔ یعنی اے 5 بت اونے کے جنہاں دی مکے والے مکے دے اندر مکے دے رہن والے لوگ انہاں 5 بتاں دی پوجا تے پرتشش کر دے سن۔ اور اج دے اس خطبہ جمعہ دے اندر میں مکے دے حالات یعنی زمانہ جہلیت دے حالات دے عنوان تے تساں احباب دے سامنے گفتگو کرن دی کوشش کراں گا کہ پیارے پیغمبر علیہ السلام دی آمد تو پہلا مکے دے کی حالات سن، مکے والے کیڑے کیڑے غلط کام اور کنہ کنہ غلط عقائد دا ارتکاب کر دے سن۔ آئیے میرے برادر ذرا غور فرمانا، مکے دے اندر بنو قلب دے لوگ ود بت نو پوج دے سن۔ غزوہ تبوک دے موقع تے پیارے پیغمبر علیہ السلام نے حضرت خالد بن ولید رضی اللہ تعالی عنہ دے کولوں اس بت نو پاس کروایا سی، اور اسی طرح قبیلہ حزیل دے لوگ سوا نو پوج دے سن، اور قبیلہ بنو مزحج اور حمدان دے لوگ یغوث نو پوج دے سن۔ اس بت دی شکل شیر جیسی سی، اور بنو حمدان اور خولان دے لوگ یعوق نو پوج دے سن۔ اس بت دی شکل گھوڑے جیسی سی، اور قبیلہ ذیلقلع دے لوگ نصر بت نو پوج دے سن۔ اس بت دی شکل پرندے جیسی سی۔ یعنی اے او 5 بت نے کہ جنہ دی مکے والے مکے دے مختلف قبیلیاں دے اندر علاقے
علاقیاں دے اندر انہاں بتاں دی پوجا کردے سن، اور اس بت پرستی دا آغاز کرنے والا عمر بن لوہی بدبخت سی، اور ایسے خبیث النفس آدمی دے بارے پیارے پیغمبر علیہ السلام نے ارشاد فرمایا ہے، صحیح مسلم دے اندر موجود ہے، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان کر دینے کہ آمنہ دے در یتیم جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، آپ فرماندے نے میں جہنم دے اندر عمر بن لوہی نو اس حالت اندر ویکھیا کہ وہ جہنم دے اندر اپنیاں آنتریاں کھیچ رہے آسیے، اللہ اللہ اتنی ہولناک سزا عمر بن لوہی نو جہنم دے اندر مل رہی ہے، صرف اس وجہ تو کہ انہیں مکے دے اندر بت پرستی دا آغاز کیتا سی، اور مکے والے صرف انہاں پنجا بتاں دی ہی پوجا تے عبادت نہیں سی کر دے، بلکہ اور بھی کافی سارے بت پوجتے سن۔ مثلا مکے دے اندر ایک اوقیسر نامی بت سی، اس بت دی پوجا کرنے والے قزاع قبیلے والے لخم، جزام، عاملہ اور غطفان قبائل دے لوگ سن۔ اسی طرح مکے والے ایک بت سی ذل خلصہ اس بت دا نام ہے، ایدی بھی مکے دے اندر بڑی زیادہ پوجت تے پرستش کیتی جاندی سی۔ اس ذل خلصہ بت دی پوجا کرنے والے دوس، خسعم، بجیلہ قبائل دے لوگ پوجا کر دے سن۔ فتح مکہ دے بعد حضرت جریر بن عبداللہ بجلی رضی اللہ تعالی عنہ نے اس بت نو پاس کیتا سی، اور ایک بت جل صد سی کہ جنو بنو کندہ دے لوگ پوج دے سن، اور اسی طرح مکے والے ذوالکفین ایک بت دی پوجا کر دے سن کہ جیدی قبیلہ دوس دے لوگ پوجا کر دے سن۔ فتح مکہ دے بعد حضور علیہ السلام حضرت طفیل بن عمر دوسی رضی اللہ تعالی عنہ نو بھیجیا اور حکم دیتا کہ اس بت نو جا کے اینو جلا دیتا جائے۔ حضرت عمر بن دوسی رضی اللہ تعالی عنہ اپنے علاقے دے اندر گئے نے تے ذوالکفین جیڑا اے بوتے اینو اگ لا کے تے اینو جلا دیتا جاندا ہے۔ اور اسی طرح مکے والے اسحاف اور نائلہ دی بھی بڑی زیادہ پوجا تے پرتشش کر دے سن۔ دراصل اسحاف مرد اور نائلہ عورت سی، دونوں بنو جرہم دے مرد اور عورت سی۔ انہاں دونوں بدبختہ نے کعبۃ اللہ دے اندر داخل ہو کے تے انہاں نے بدکاری دا ارتکاب کیتا، انہاں نے بدکاری کیتی تے رب العالمین دے غصے دے نال اے کعبۃ اللہ دے اندر ہی پتھر دے بن گئے، پتھر دیا انہاں دیا مورتیاں بن گئیاں۔ ان لوگاں نے بطور عبرت واسطے دونوں مورتیاں نو صفا اور مروہ پہاڑی تے انہاں دونوں نو رکھ دیتا کہ لوگ انہاں نو ویکھ کے تے عبرت حاصل کرن گے، مگر عمر بن لوہی بدبخت نے حرم اندر انہاں دی پوجا شروع کروا دیتے۔ اور پھر اسی طرح اہل مکہ دا ایک بت سی لات دا مطلب ہے پانی دے اندر ستو بگون والا آدمی، ایک آدمی سی پانی دے اندر ستو بگو کے حاجیاں نو پہلاندا سی۔ وہ بندہ جدو فوت ہو گیا تے اس لات نام دے آدمی دی عمر بن لوہی نے مورتی بنوائی تے مکے والے انو آکھیا کہ اے دی بھی پوجا تے پرتشش شروع کر دے ہو۔ اس طرح اس لات بت دی بھی مکے والے جڑے نے پوجا شروع کر دیندے نے۔ قریش مکہ لات نو سون تو پہلا لات دی پوجا کر کے سون دے سن، اور پھر قسم بھی لات دی اٹھان دے سن۔ اس بت دی پوجا طائف اندر قبیلہ بنو ثقیف دے لوگ کر دے سن۔ جدو طائف فتح ہویا تے پیارے پیغمبر علیہ السلام حضرت مغیرہ بن شعبہ رضی اللہ تعالی عنہ دی قیادت اندر 150 آدمیاں نو روانہ کیتا کہ لات نو توڑ دیتا جائے۔ ادھروں لات دے پجاری جیڑے نے حضور علیہ السلام دے کول آندے نے، آگے آندے نے اے اللہ دے پاک پیغمبر علیہ السلام جی اجے اسی کلمہ نہیں پڑھیا، اسی کلمہ پڑھ لینے لیکن ساڑی صرف ایک کوئی گل من لو، 1 سال تک ساڑے
لات بت نو نہ تڑوایا جے۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے تسی کلمہ پڑھو تے بھاویں نہ پڑھو مگر پہلے لات نو میں تڑواواں گا۔ ہن اج اس جگہ تے مسجد طائف دا مینار واقع وے۔ حضرت مغیرہ بن شعبہ رضی اللہ تعالی عنہ نے 150 افراد دے نال اس لات بت نو پاس کر دیتا سی، اور اسی طرح مکے والے منات بت دی بھی پوجا کر دے سن۔ منات بت او سی کہ جنوں اے دی بھی ابتدا جیڑی ہے عمر بن لوہی بدبخت نے کروائی سی۔ سارے عرب والے اور خصوصاً اوس اور خزرج والے منات بت دی بڑی زیادہ تعظیم اور توقیر کر دے سن۔ بنو ازد اور غسان والے منات دا حج بھی کر دے سن۔ اوس اور خزرج والے کعبۃ اللہ دا حج کرن دے بعد منات دے کول آ کے تے احرام اتار دے سن۔ فتح مکہ واسطے جاندے ہویا آمنہ دلال علیہ السلام حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ حکم فرمایا اے پیارے علی منات بت نو منہدم کر دیتا جائے۔ حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ نے منات بت نو منہدم کر دیتا، اور اسی طرح مکے دے اندر ایک بت سی عزا، مکے تو چند میل دور وادی نخلا دے اندر ایک ببول دا درخت سی جدے تھلے عزا دا آستانہ سی۔ عزا دا بت حرم کعبہ دے اندر بھی رکھیا گیا سی جنوں فتح مکہ دے وقت توڑ دیتا گیا سی، اور وادی نخلا دے اندر بنو کے نانا والے عزا دی پوجا کر دے سن۔ اور اے عزا عورت دی شکل اندر ایک مورتی سی کہ جے دی پتھر دی دیوار دے نال اے دی مورتی دیوتی جیڑی یہ نصب کر دیتی گئی سی، اور اس مورتی چو کئی مرتبہ آوازاں بھی آوندیاں سن۔ لوگ بڑے مطمئن ہوندے سن، ویکھو محمد علیہ السلام کہندے نے کہ بت بول نہیں سکدے، بت ساڈیاں گلاں دا جواب نہیں دے سکدے۔ آ ویکھو عزا جیڑی مورتی ہے اے دے وچوں آوازاں ہوندیاں نے، اسی جو دے کولوں منگنے آ ساڈیاں گلاں دا جواب بھی دیندی ہے۔ دراصل اس بت دے اندر عزا بت دے اندر نہ ایک جننی سی جیڑی لوکاں نو گمراہ کردی سی۔ سنن کبریٰ نسائی دے اندر اور مسند ابی یعلا دے اندر صحیح سند دے نال موجود ہے کہ آمنہ دے در یتیم جناب محمد صلی اللہ علیہ السلام نو نہ پتا چلیا کہ مکے اور طائف دے درمیان ایک وادی نخلہ ہے، اوتھے عزا مورتی ہے، لوگ بڑی زیادہ دی پوجا کردے نے، پرتشش کردے نے۔ حضور علیہ السلام نے 30 صحابہ دے نال حضرت خالد ابن ولید رضی اللہ تعالی عنہ انہاں نو بھیجیا کہ جا کے عزا نو توڑ دیتا جائے، او دا نام و نشان مٹا دیتا جائے۔ ہن حضرت خالد ابن ولید 30 سواراں دے نال وادی نخلا دے اندر جاندے نے تے جا کے ویندے نے ایک بہت بڑا درخت ہے، اس درخت دے نیچے لوگ بڑے زیادہ اس درخت دے نیچے عبادت کر دے پے میں، پوجا تے پرتشش کر دے پے میں۔ حضرت خالد بن ولید نے اس درخت نو کٹ دیتا، جڑوں ہی اکھیڑ دیتا۔ پیارے پیغمبر علیہ السلام بھی خدمت دے اندر حاضر ہوئے، اے اللہ دے نبی جی وہ بول دا درخت سی، لوگ اس درخت دے نیچے بڑی زیادہ غیر اللہ دی پوجا کر رہے سن۔ میرے آقا فرماندے نے اے پیارے خالد کہ اس دوران تینوں کوئی چیز بھی نظر آئی سی؟ نہ اللہ دے نبی جی کوئی چیز نہیں ویکھی۔ میرے آقا فرماندے نے اے پیارے خالد پھر تو عزا نو قتل ہی نہیں کر کے آیا، جا دوبارہ جاتے عزا نو جا کے قتل کر کے آ۔ حضرت خالد بن ولید رضی اللہ تعالی عنہ دوبارہ جاندے نے وادی نخلا دے اندر تے جا
کے ویندے نے کہ ایک کمرہ ہے، کمرے دے اندر داخل ہو جاندے نے. اس کمرے دی باہر دی جڑی دیوار ہے نا، دیوار دے اندر نصب سی او دیوتی مورتی عزا والی جڑی ہے. حضرت خالد بن ولید کمرے دے اندر داخل ہوندے نے تے ویندے نے کہ کمرے دے اندر ایک عورت برہنہ حالت دے اندر وال سر دے بکھڑے ہوئے نے، کالا سیاہ دا رنگ، زمین تو مٹی اٹھا اٹھا کے تے اپنے سر دے اندر پا رہی ہے، واہ ویلا کر رہی ہے. حضرت خالد بن ولید رضی اللہ تعالی عنہ نے اسی وقت ہی تلوار دے نال انہوں قتل کر دیتا اور او جیڑی مورتی سی عزا والی مورتی انہوں منہدم کر دیتا. پیارے پیغمبر علیہ السلام دی خدمت دے اندر حاضر ہوئے. میرے آقا فرماندے نے ہاں خالد کی کر کے آیا ہے؟ ہاں اللہ دے نبی جی میں بت بھی توڑ آیا وا، دیوتی توڑ آیا وا عزا والی، اور میں اس حالت دے اندر ایک عورت ویکھی سی اللہ دے نبی جی انہوں بھی قتل کر آیا وا. میرے آقا فرماندے نے اے پیارے خالد ہون تو عزا نو قتل کر کے آیا ہے، دراصل او جیڑی تو عورت نو قتل کیتا او عورت نہیں سی بلکہ جننی سی. او جننی اس مورتی دے اندر داخل ہو کے تے بول دی سی، لوگاں نو گمراہ کر دی سی. یعنی عزا دی عبادت بھی مکے والے کر دے سن اور اسی طرح مکے والے ہوبل بت دی بھی پوجا کر دے سن. جنگو جدل دے اندر نا جس طرح اسی اللہ دی قسم اٹھانے ہیں نا، اسی طرح مکے والے جدو کسے دے نال جنگ کر دے یا قسم اٹھان لگ دے تے حبل دی قسم اٹھان دے سن. او اولو حبل دی جے ہوئے نعرہ لگان دے سن. فتح مکہ دے موقع دے حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ نے حبل نو توڑیا سی اور اسی طرح زمانہ جہلیت دے اندر اس قدر بتان دی پوجا کیتی جاندی سی کہ سنن دارمی دی پہلی جلد دے اندر موجود ہے. حضرت صاحب بن ابی صاحب رضی اللہ تعالی عنہ بیان کر دینے کہ میرے کاروانے آنے زمان جہلیت دے اندر منو ایک دن دو دودھ دے پیالے دیتے نے اور اینا دودھ دے پیالے دے اندر مکھن دے پیڑے نے. میرے کاروالے منو آندے نے اے صاحب پیالے پکڑتے اسحاف اور نیلہ دے اوپر جا کے چڑھاوا چاڑ کے حضرت صاحب بن ابی صاحب نے پیالے دودھ والے پکڑ لینے تے دل دے اندر خیال آیا کیوں نہ ہوئے دودھ پی لواں تے پیڑے مکھن دے کھا لواں. تیار ہو گئے دودھ پین واسطے مکھن کھان واسطے تے اچانک ہی نا دل دے اندر نا ایک ڈر پیدا ہو گیا، خوف آ گیا کہ اے تے اسحاف اور نائلہ دا حصہ ہے تے میں اگر انہاں دا حصہ کھا لیا تے اے نہ ہوئے کہ تے منو اسحاف اور نائلہ اے نقصان پہنچا چھڑن. اے ڈر اور خوف آ گیا. اور یاد رکھے آجے اے ڈر اور خوف غیر اللہ دا خوف ہے اور اے غیر اللہ دا خوف جیڑا ہے آج ساڑھے کلمہ گو مسلمانہ دے اندر بھی آ گیا ہے. اور یاد رکھے آجے ڈر دو قسم دے نے، ایک ڈر تحت الاسباب اور دوسرا ڈر ما فوق الاسباب. جیڑا تحت الاسباب ڈر ہے او دی مثال انج سمجھ لو کہ تسی رستے دے اندر جا رہے ہو، سامنے ہو تو اڈا کوئی مخالف آدمی آ گیا ہے، او دے نال تو اڈی دشمنی اللہ نہ کرے، انہیں ہاتھ دے اندر ہتھیار پکڑیا، کسے قسم دا بھی اسلحہ پکڑیا تے تسی او دے کولو اسلحہ ویندے ہو تے ڈر جاندے ہو، خوف زدہ ہو جاندے ہو. ایک گناہ نہیں، ڈر اے تحت الاسباب اے گناہ نہیں، اے فطرتی ڈر ہے. یا یہ مثال ہے سمجھ لو تسی کسے جنگل بیابان دے اندر جا رہے ہوتے اچانک ہی تواڈے سامنے شیر چیتا یا کوئی درندہ جانور آ گیا تے او دے کولو تسی خوف زدہ ہو جاندے ہو، ڈر جاندے ہو تے اے ڈر آنا گناہ نہیں، اے فطری ڈر ہے، فطرت دے اندر شامل ہے. اور دوسرا ڈر ہے ما فوق الاسباب کہ جدے کول ڈران دا سبب بھی کوئی نہیں تے او دے کولو بندہ ڈردا پھر. اے دی مثال ہے سمجھ لو ایک بندہ قبر دے اندر ہے، منا من مٹی پئی ہے، او دے کول نہ اسلحہ ہے
ना किसी किस्म की कोई चीज़ किसी जिंदा आदमी को नुकसान पहुँचाने वास्ते उहदे कोल मौजूद है, कोई सबब नहीं नुकसान पहुँचाने वास्ते। तो बंदा आखे अहे इस कबर वाले दी कबर दे उत्ते अगर मैं चादर ना चाड़ी, कबर वाले दी कबर दे उत्ते मैं दीवा ना बालिया, कबर वाले दे नाम दी मैं कोई चीज़ शरिंडी तकसीम ना की, ये कबर वाला मैनू नुकसान पहुँचाएगा, ये वालों मैनू नुकसान होएगा। ਇਹਦਾ नाम है मा फौकुल असबाब डर। और ये डर जेड़ा गैरुल्लाह दा डर है, और गैरुल्लाह दा डर अपने दिल दे अंदर रखना शिरक है। और फिर साडे मुसलमानों के अंदर गैरुल्लाह दा डर इतना सरायत कर चुके हैं कि तुसी अंदाजा फरमाओ। और असी अपने मुआशरे के अंदर ऐसे लोगों को वेखने आ, मुहर्रम आ गया, लो जी मुहर्रमा के अंदर और मुहर्रम तो जोड़ा अगला महीना ना सफर का, इन्होंने दोनों महीनों के अंदर शादी नहीं करनी चाहिए। अहे शादी करोगे तो की होएगा, अहे जी वो बरात जाएगी तो एक्सीडेंट हो जाएगा, अगर एक्सीडेंट भी ना होया तो फिर जनाब अपना तलाक तक नौबत पहुँच जाएगी। इस किस्म हूँ डर गैरुल्लाह दा खौफ के अंदर आ गया। ये ही मा फौकुल असबाब है, सबब भी कोई नहीं गा तो एवं डरदा फिरदा है। गैरुल्लाह दा डर दिल दे अंदर रखना ये शिरक है। हुण जनाब मेहमान आ गए ने घर दे अंदर, मेहमान टुर गए ने तो झाड़ू ना मारिया जे, मांजा ना मारिया जे, कोई 2-4-5 घंटे गुजर लैन दिओ, फिर देर हो जाएगी ना मेहमान गया तो फिर मांजा मारिया जे, तो वो जान दे फौरन बाद, मेहमान दे जान तो फौरन बाद मांजा मारोगे तो नुकसान होएगा तुहानू। इस किस्म के अकायद साढ़े मुसलमानों के अंदर पाए जाएंगे। ये भी मां फौकुल असबाब डर है, सबब भी कोई नहीं डरता तो एवं डरदा फिरदा है। गैरुल्लाह दा डर है जिहड़ा शिरक है। और इस तरह साढ़े मुआशरे के अंदर वेखन के अंदर, मेरे तो वेखन के अंदर यह भी आया कि बच्ची या बच्चा पैदा होया तो शरीर के पत्ते जोड़े ने वो जनाब अपना बाहर के दरवाजे ते टंग दिते ने, बन दिते ने, अहे नहूसत घर के अंदर दाखिल ना होए। ये भी मां फौकुल असबाब डर है, गैरुल्लाह दा डर है। और इस तरह बच्ची या बच्चा पैदा होंदा है ना, तो नानी या दादी उठ के ना ते उस मंजी की ही ना ताला मार देंदी है। क्यों ताला मारिया? अहे जी इस वास्ते कि बच्चे को कोई नुकसान ना पहुँचे, तो अपने को मसले घड़े ने। यह भी गैरुल्लाह दा डर दिल के अंदर आ गया। और इस तरह ना बाज़ दफ़ा अक्सर बीबियां दे अंदर गल पाई जाती है कि अपने दिल के अंदर ही डरदियां रहिंदियां ने, हाय मेरा बच्चा दिन ब दिन सुकदा ही जांदे है। तो किसी बीबी के नाल मशवरा करके वेख लैंदी है तो वो ये नालों भी वड्डी जनाब डरपोकन है। हाँ तेरा बच्चा जेड़ा दिन ब दिन सुकदा जा रहा है ना, पक्की गल है कि तेरे कोठे की छत से कोई नहा गई है तो वह परछावां पिया है, जिसकी वजह तो तेरा बच्चा जेड़ा है ना दिन ब दिन सुकदा ही जा रहा है। इस किस्म के लोग साढ़े मुआशरे के अंदर भी मौजूद है। अलगरज मेरे भाई गैरुल्लाह दा डर दिल के अंदर रखना यह शिरक है। मां फौकुल असबाब, ये दिल रब के अलावा किसी का दिल के अंदर डर नहीं होना चाहिए। हजरत साहिब नबी साहिब रसी अल्लाह तआला अन्हो, उन्हें ने दुध दे प्याले पकड़े हुए ने ते इसाफ और नाइला वल ये जनाब कदम चलते आ रहे ने, इसाफ और नाइला दे वल आ रहे ने। दिल दे अंदर ख्याल आया पी लवां दुध, लेकिन दिल दे अंदर ये भी गल आ गई कि इसाफ और नाइला दा किते मैं हक जब्त करके ते मैनू नुकसान ना पहुंच जाए। हजरत साहिब बिन अबी साहिब ने दुध दे दोनों प्याले जेड़े ने इसाफ और नाइला दे ऊपर चढ़ावे चार देते ने। हजरत साहिब बिन अबी साहिब रसी अल्लाह तआला अन्हो दे वेंदिया होया कि एक कुत्ता आ जांदा है, दुध पी जांदा है ते मक्खन दे पेड़े खा जांदा है ते जांदिया इसाफ और नाइला दे मुंह ते पेशाब भी कर जांदा है। हजरत साहिब बिन अबी साहिब ने वेखिया दिल दे अंदर बड़ी ज्यादा नफरत पैदा हो जाती है। अपने घर वाले
والیاں نو جا کے دسدا ہے اس طرح دا میں منظر ویکھیا ہے اور دل دے اندر تڑپ اے سی دل دے اندر نفرت اس قدر آ چکی سی ایک ایسے اساف اور نالا معبود نے کہ جیڑے اپنے کھان پین والیاں چیزاں بھی نہیں بچا سکدے اور پھر اے دے نالوں وڈی اے گل ہے کہ گندگی بھی اپنے منہ تے دلوان تو جناب اپنا دفاع نہیں کر سکدے دل بڑا پریشان ہویا گھر دیاں نو جا کے دسیا گھر دیاں دے نے صاحب واقعی انجی گل ہے یہ تو اپنی اکھاں دے نال ویکھیا کہ سنی سنائی گل کر رہا ہے حضرت صاحبان دے نے اے میں گل کسے کولوں سنی نہیں بلکہ میں اپنی اکھاں دے نال ویکھ کے آیا وا تے جہالت سی نا اس وقت دے اندر تے گھر والے آندے نے صاحب ویکھیا ہی نا وے ساڈے اساف اور نائلہ جڑے معبود نے انہاں نو تے ہون انہاں دی معبودیت نو اے جناب ہون تے کتے بھی منن لگ پے نے نعوذ باللہ انہاں دیاں کرامتاں نو تے جناب کتے بھی منن لگ پے نے اتنی زیادہ جہالت سی انا للہ و انا الیہ راجعون اور اللہ دی وحدانیت دے کولوں لوگ اتنے نا واقف سن اور اللہ دی وحدانیت دی نا آشنائی اس قدر سی کہ قبیلے کا بت ایک جدا تھا قبیلے کا بت ایک جدا تھا کسی کا حبل تھا کسی کا صفا تھا یہ عزا پہ وہ نائلہ پر فدا تھا اسی طرح گر نیا ایک خدا تھا نہ تھا کوئی قانون کا تازیانہ کئی دو میں کٹتا تھا ان کا زمانہ چلن ان کے جتنے تھے سب وحشیانہ ہوا کیا یکا یک ہوئی غیرت حق کو حرکت بڑا جان دل بو کو بے بشر رحمت ادا خاک بتہا نے کی وہ وعدیت چلے جس کی دے دے شہادت ہوئی بلوے آمنہ سے ہوئی دا دعائے خلیل اور نوید مسیحا اے حالات آمنہ دلال علیہ السلام دیئے آمد تو پہلے سن اور پھر اس تو علاوہ زمانہ جہلیت دے اندر اور بھی بڑیاں زیادتیاں اور بڑے بڑے ظلم کیتے جاندے سن خصوصاً عورتیں بڑے ظلم اور بڑیاں زیادتیاں کیتیاں جاندیاں سن زمانہ جہلیت دے اندر خامند بیوی دے نال ناراض ہو جاندا تے قسم اٹھا لیندا میں 5 سال تک تینوں بلانا ہی نہیں کوئی 10 سال دی قسم اٹھا لیندا کوئی 2 مہینے دی قسم اٹھا کے 4 سال تک گھر ہی نہ آوندا مگر اسلام نے انہاں جہالتاں نو آ کے ختم کر دیتا اور اللہ ذوالجلال والاکرام نے اعلان فرما دیتا فرمایا للذین یؤلون من نسائہم او لوگ جیڑے اپنیاں بیویاں دے کول نہ جان دی قسم کھا لیندے نے تربص 4 اشہر انہاں نو چاہیدا ہے کہ او 4 مہینے انتظار کرن فَإِنْ فَاؤُوا مگر پھر اگر او رجوع کر لیں فَإِنَّ اللَّهَ غَفُورٌ رَحِيمٌ بے شک اللہ معاف کرنے والا اور رحم کرنے والا ہے ایدی مثال ہے سمجھ لو کہ ایک بندہ آندہ ہے کہ میں اپنی بیوی نال قسم کھا دی ہے کہ میں 2 مہینے اپنی بیوی دے کول گھر نہیں آواں گا مگر 2 مہینے تو پہلے ہی وہ دی صلح ہو جاندی ہے ہن شریعت آندی ہے تو قسم اٹھائی سی 4 مہینے دی تے 4 مہینے تو پہلے ہی تیری صلح ہو گئی ہے
ہن شریعت آندی ہے کہ قسم دا کفارہ ادا کر. قسم دا کفارہ کی ادا کرنا 3 روزے رکھنے نے یا 3 روزے نہیں رکھ سکتا تے 10 مسکیناں نو کھانا کھلانا ہے. ہاں اگر خاوند نے 4 مہینیاں تو زیادہ قسم اٹھائی ہے تے اللہ فرماندے نے قسم توڑ تے قسم دا کفارہ ادا کر. زمانہ جاہلیت دے اندر 4 مہینے نہیں سی بلکہ وہ سالاں دے سال جڑے نے بیوی دے کول لان دے قسم اٹھا لیندے. اس جاہلیت دے اندر سی. لیکن اسلام میں آکھے آئے کہ 4 مہینیاں تو بہتی دیر دی قسم بولو اٹھانی. اگر بڑی گل ہے کوئی تو آنو بیوی دی گل پسند نہیں آئی, حرکتوں دی چنگی نہیں لگی, غصے دے اندر آ گئے ہو, بڑی بھی قسم چکنی ہے تے 4 مہینیاں تو زیادہ قسم نہیں جے اٹھانی ہے. اگر 4 مہینیاں تو پہلے تسی صلح کر لئیے پھر اس قسم دا کفارہ ادا کرنا ہے. یعنی اسلام میں عورت تو 5-10 سال دی قسم دے ظلم دے کولو عورت نو نجات عطا کر دیتی ہے. اور اسی طرح زمانہ جہلیت دے اندر عورتاں تے اے بھی ظلم ہوندا سی کہ جس عورت دا شوہر فوت ہو جاندا او عورت 1 سال عدت گزار دی, جس طرح کہ صحیح بخاری دے اندر اور سنن نبی داؤد دے اندر موجود ہے. آمنہ دلال علیہ السلام دے کول ایک خاتون آئی ہے, آ کے عرض کر دیئے اے اللہ دے نبی جی میرا دماد میرا جوائی فوت ہو گیا ہے, میری بیٹی ان ایام عدت دے اندر مبتلا ہے. اے اللہ دے نبی جی میری بیٹی دیاں اکھاں دے اندر تکلیف ہے, کیا میری بیٹی عدت دی حالت دے اندر سرما پا سکتی ہے؟ میرے آقا فرماندے نے نا حالت عدت دے اندر تیری بیٹی سرما نہیں پا سکتی. ان جواب مل گیا سی تے چاہیدہ ایسی کہ خاموش رہندی ہے. بی بی نے سوچیا ہو سکتا ہے دوسری مرتبہ پوچھا تے اجازت مل جائے. پھر آئی آمنہ دلال علیہ السلام دے کول, آ کے عرض کر دیئے اے اللہ دے نبی جی کہ آ میری بیٹی جیڑی ہے حالت عدت دے اندر او اکھاں دے اندر سرما پا سکتی ہے. میرے نبی نے پھر منفی دے اندر جواب دے دیتا. تیسری مرتبہ آئی ہے, پیارے پیغمبر علیہ السلام نے پھر انکار کر دیتا. ان تیسری مرتبہ میرے نبی نے انکار کر دیتا تے میرے نبی غصے دے اندر آ جاندے نے. میرے آقا علیہ السلام فرماندے نے, غصے دے اندر فرماندے نے کہ آ تانوں او وقت بھول گیا ہے کہ جدوں تسی سال عدت گزار دیاں سو تے پھر لوگاں دے اوتے مینگنیاں سٹ دیاں سو. غصے دے اندر حضور علیہ السلام نے یہ فرمایا کہ سال تانوں کمرے دے اندر ڈک دیتا جاندا سی, پھر لوگاں دے اوتے تسی مینگنیاں سٹ دے سو. اے میں بخاری دے وچوں اور سنن نبی داؤد چوں پڑھیا. ہن اس مسئلے دی شرح جڑی ہے وضاحت جڑی ہے فتح الباری صحیح بخاری دی جڑی شرح ہے, فتح الباری اور سنن نبی داؤد دی شرح عون المعبود دے اندر ایدی وضاحت لکھی ہے کہ زمانہ جہلیت دے اندر عورت او عورت کے جدا خامن فوت ہو جاندہ او عورت 1 سال تک عدت گزار دی. تے کس طرح گزار دی؟ ایک چھوٹے جے کمرے دے اندر اس عورت نو قید کر دیتا جاندہ, بند کر دیتا جاندہ, اور پھر اے دے بعد کھانا بھی اوتھے ہی پینا بھی اوتھے ہی, پہنن واسطے کپڑے تے دیندے ہی نہیں سی, قضائے حاجت چھوٹا بڑا پیشاب بھی اسے چھوٹے جے کمرے دے اندر ہی. 1 سال گرمیاں سردیاں اسے کمرے دے اندر گزار دی. 1 سال دے بعد اس عورت نو پھر باہر نکالیا جاندہ تے اے عورت یقین کرو کہ گندگی دا ڈھیر بن جاندی. یہ دے جسم دے اندر اتنے زیادہ جراثیم دے وائرس داخل ہو جاندے کہ انتہا نہ رہندی. اس عورت نو جدو باہر نکالیا جاندہ تے اتنے زیادہ زہریلے دے اندر جراثیم دے مادے پیدا ہو جاندے. ہن اے دے جسم دے وچوں جراثیم دور کرنے واسطے اس بی بی نو بکری دیتی جاندی,
ये अपने जिस्म के नाल इस तरह मस करती, उस टाइम ही बकरी जिहड़ी है मर जाती। या कोई परिंदा दिता जाता, परिंदा अपने जिस्म के नाल लगांदी, वो परिंदा उस वक्त ही जरासीमां की वजह तो मर जाता। इस तरह कई परिंदे या कई बकरियां दित्तियां जांदियां। जदों परिंदे मरना छड्ड देंदे ते इस औरत दे विचों फिर इन्हां नूं पता चल जाता कि परिंदे मरदे नहीं पे। हुण इहदा मतलब है कि औरत दे विचों जरासीम जिहड़े ने खत्म हो गए ने। साडे शहर लाहौर दे अंदर ना बहुत बड़े एक डॉक्टर साहब ने, डॉक्टर शराफत साहब, यूट्यूब ते उन्हां दा एक मैं क्लिप वेखिया, बहुत बड़ी अल्लाह दी वो डॉक्टर साहब नेमत ने, डॉक्टर शराफत उन्हां दा नाम है। उन्हां दा मैं क्लिप वेखिया तो उन्होंने दसिया कि अज भी साडे मुआशरे दे अंदर अगर किसी नूं काला यरकान हो जाए तो वह बंदा जंगली कबूतर लवे या टीटरा जिहड़ा है वह भी कबूतर की शक्ल के अंदर ही कोई परिंदा है। हुण उस परिंदे की जिहड़ी पखाने वाली जगह है उन्होंने मरीज के नाफ के उपर है जिहड़ा सुराख है ये उपर रखा जाए तो वह परिंदा जिहड़ा है उस काले यरकान वाले आदमी दे जरासीम जिहड़े ने वो चूस लेगा, परिंदा मर जाएगा। इस तरह परिंदा तुसी उहदे पेट ते लगांदे जाना है तो जो परिंदा मरना छड्ड देगा तो जाके टेस्ट करवा लिया जे उहदा बिल्कुल वायरस जिहड़ा है जरासीमा वाला काले यरकान दा वो दूर हो जाएगा। और इस बात ते उलमा इकराम ने फतवे दिते ने कि इंसान की जान जिहड़ी है निहायत ही कीमती जान है। अगर एक जान बचाने वास्ते इन्ने परिंदे कुर्बान किए जान तो ये अंदर कबाहत वाली बात कोई नहीं। और कैंसर का भी ये इलाज है। और यो इलाज जिहड़ा ना जिहड़ा मैं मसला बयान करना पिया ना, औनुल माबूद दे विचों बीबी वाला, साल दी इद्दत वाला, वो जिहड़ी बीबी अपने जिस्म दे नाल परिंदे नूं मस करदी ते वो परिंदे मर जांदे। ये इसे ही बात दे विचों ये मामला जिहड़ा इलाज जिहड़ा अखज़ किया गया है। हुण बीबी जिहड़ी है जरासीम इहदे विचों निकल जांदे ते इस बीबी नूं गधे दे उपर या ऊंट दे उपर इस बीबी नूं सवार किया जाता, झोली दे अंदर मेंगनियां पाईयां जांदियां, पूरे इलाके दा चक्कर लगवाया जाता। ये औरत चक्कर लगांदी लगांदी इलाके दे अंदर जिथे वेंदी कोई 5-7 बंदे खड़े ने, ये मेंगनियां इन्हां बंदियां वाल इन्हां लोगां वाल सुट देंदी। लोग बड़े गुस्से दे नाल वेंदे, कौन है जिन्हें साडे उत्ते मेंगनियां सुटियां ने? ते जदों इस औरत नूं वेंदे ते नाल ही उन्हां दा गुस्सा ठंडा हो जाता कि ये साडे मुआशरे दे अंदर साडे जनाब अपना नजरियात दे मुताबिक इद्दत गुजार के फारग हुई है 1 साल दी, उन्हें मेंगनियां सुट के ते कहना ये चाहती है मैं हुण 1 साल दी इद्दत गुजार लई है कोई तुहाडे विचों मेरे नाल निकाह करवाउण दा ख्वाहिशमंद ते मैं ओदे नाल निकाह करवावां। इस तरीके दे ज़माना जहलीयत दे अंदर हालात पाए जाते सन। ज़माना जहलीयत दे अंदर इस तरीके दे नाल औरत जुल्म ज़्यादती की जाती सी। लेकिन फिर जो प्यारे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम इनकलाब लैके आए, औरतों के उपरों जुल्म जेड़े ने दूर हो जाते ने, जुल्मत दे अंधेरे जेड़े ने रोशनी दे अंदर बिखर जाते ने। कुरान ने ऐलान फरमा दिता वल्लज़ीना युतवफ़्फ़ौना मिनकुम वयज़रूना अज़वाजन यतरब्बसना बिअन्फुसिहिन्ना अर्बअता अशहुरिन व अशरा। अल्लाह फरमांदे ने तुहाडे चो जिहड़े लोग फौत हो जान, वो पिछे बीवियां छड़ जान, वो औरतां 4 महीने ते 10 दिन गुजारन। इतनी रब्बुल आलमीन ने शरीयत इस्लामिया दे अंदर औरत आसानियां फरमा दित्तियां ने। इस्लाम कह रहा पहले तुसी 1 साल दी इद्दत गुजार दिया सो, हुण इस्लाम ने ए जुल्म तुहाडे तो दूर करके ते 4 महीने ते 10 दिन मुकर्रर कर देते ने, पौने 8 महीने उंजी कट देते ने। और फिर दूसरी औरत ये भी जनाब आसानी होए कि औरत एक कमरे दे अंदर बंद हो जाती सी ते कपड़े नहीं सी बदल सकती, लेकिन शरीयत
شریعت اسلامیہ کہندی ہے عورت 8 مہینے 10 دن دے اندر پاویں روز ہی کپڑے بدل لوے تے کوئی قباحت نہیں. ہاں البتہ شوخ کپڑے جڑے نے حال تے عدت دے اندر نہیں پانے, بالکل سادہ لباس جیڑا ہے پاویں روز ہی عورت بدل لیتے کوئی قباحت والی بات نہیں. 1 سال تک غسل نہیں سی کیتا جاندا. رب العالمین نے اپنی رحمت فرمائی تے آمنہ دلال علیہ السلام دی شریعت دے اندر اون عورت 8 مہینے تے 10 دن دے اندر عورت جیڑی ہے جناب اے پاویں روزانہ گرمی دی وجہ تو غسل کرنا چاہے تے کر سکتی ہے, کوئی دے اندر قباحت نہیں. اتنے ظلموں سے آتی ہے زمانہ جاہلیت دے اندر عورتوں دے اوپر ہوندا اور کتنا ظلم ہوندا. اور ایک اور بھی بہت بڑا عورتاں تے ظلم ہوندا سی. ایک خامند نے, ایک آدمی نے 3-4 بیویاں کیتیاں نے, خامند فوت ہو گیا. پہلی بیوی دے وچوں جڑا بیٹا ہوندا سی وہ اپنی ستیلی ماں دے نال نکاح کر لیندا سی. اتنی بڑی جہالت سی. اس جہالت نو بھی پیارے پیغمبر علیہ السلام نے دور فرما دیتا اور آپ علیہ السلام نے فرمایا کہ جیڑا بندہ ستیلی ماں دے نال نکاح کردا ہے انہوں قتل کر دیتا جائے. اور حضور علیہ السلام دے زمانے مبارک دے اندر ایک بندے نے ستیلی ماں دے نال نکاح کیتا سی. آپ علیہ السلام نے ایک صحابی نو بھیجیا کہ جاؤ جا کے فلاں علاقے دے اندر جن نے اپنی ستیلی ماں دے نال نکاح کیتا انہوں قتل کر دیتا جائے. تے قتل کر دیتا گیا سی. یہ بھی احسان ہے عورتوں دے اوپر کہ بچے خاموش کرو انہوں ہونا بولیا جے. اور پھر عورت دے اوپر ایک اور بہت بڑا ظلم ہوندا کہ عورت نو جناب بچی پیدا ہوئی ہے تے دفن کر دیتا جاندا, بچی پیدا ہوئی ہے تے کنویں دے اندر سٹ دیتا جاندا. اتنیاں زیادتیاں کیتیاں جاندیاں. اور مینوں یاد ہے صحیح بخاری دے اندر موجود ہے کہ حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ دے چچا جان سن زید بن نفیل انہاں دا نام سی. زمانہ جاہلیت دے اندر نا بڑے بڑے توحید پرست سن اور کعبۃ اللہ دی دیوار دے نال نا ٹیک لا کے نا تے مکے دے اندر نا اعلان کریا کردے سن, مکے والے کیوں اپنی بچیاں نو زندہ درگور کردے ہو, کیوں انہاں تے ظلم کردے ہو, زیادتیاں کردے ہو. اگر بچیاں نو پالن دا تانوں فکر ہے او یار بچیاں منوں دے دیو میں پال لواں گا, میں پال کے انہاں نو وڈیاں کر دیاں گا. تے جے بڑیاں ہو کے پھر تانوں یہی فکر رہے گا کہ انہاں دی شادی دے اخراجات کتھوں آن گے اور شادی بھی میں انہاں دی کر دیاں گا, سارے اخراجات میں ادا کراں گا, انہاں بچیاں نو زندہ نہ درگور کریا کرو. آمنہ دلال علیہ السلام. اور پھر میں تے کتاب دے اندر پڑھیا ہے کہ جدو خاتون دے گھر دے اندر بچہ پیدا ہون لگدا نا تے خاتون دا سربراہ کیا کردا سی دائیاں نو, اینو باہر ویرانے اندر فلاں کنویں تے لے جا, اگر تے میری بچی میری بیوی جڑی ہے اگر اے بچے نو جنم دے گی تے اینو اور اے دے چو بچہ پیدا ہونے والا انہوں بڑی عزت دے نال بڑے اکرام دے نال انہوں گھر لے کے ہونا ہے. تے جے اگر بچی پیدا ہو گئی اسے کھو دے اندر سٹ کے دے آ جانا. اتنی زیادہ جہالت سی, لیکن اس جہالت نو دور کرنے واسطے آئے آمنہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم. کون میرے مصطفیٰ علیہ السلام لوکی پوج دے پیسن قبرانو, اوے لوگی پوج دے پیسن قبرانو, کئی قبرانو کئی شجرانو, کئی شجرانو کئی حجرانو, اونا در در دے پجاریانو, سونا ایک در تے جو کانایا کائنات دا بن کے امام آیا. ٹوٹ زور گئے شاہ زوران دے, ٹوٹ زور
تر گئے شاہ زوراں دے ودے حوصلے کل کمزوراں دے سونا دکھیاں نو گل لانا آیا کائنات دا بن کے امام آیا اوتے کرما والا کریم آیا کون میرے محمد اوتے کرما والا کریم آیا میٹھی زبان میٹھی بولی تے خلق عظیم آیا اوتے رب دا وکھرا انعام آیا کائنات دا بن کے امام آیا جدے لباں دے اوتے رب بول دسیے جدے لباں دے اوتے رب بول دسیے سونا رحمتاں موتی رول دسیے او دا بولنا رب دا کلام آیا کائنات دا بن کے امام آیا بچیاں روندیاں تے کورلاندیاں نو بچیاں روندیاں تے کورلاندیاں نو وچ گڑیاں پورے آ جاندا سی بچیاں روندیاں تے کورلاندیاں نو وچ قبراں دے پورے آ جاندا سی انہاں بے بس تے مظلوماں لئیے انہاں بے بس تے مظلوماں لئیے سونا رحمت دا پیغام آیا کائنات دا بن کے امام آیا آئے میرے محبوب علیہ السلام دنیا تے رب العالمین نے کفر و ظلمت دیا کفر دے اندھیرے ختم کر کے تے روشنیاں پورے دنیا دے اندر پھیلا دیتیاں بکھیر دیتیاں اللہ دے کولو دعا ہے اللہ منو تے تو انو حضور علیہ السلام دی زندگی دی طرح اپنی زندگی گزارن دی توفیق عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ